اللہ مالک العالم دی ذات واسطے جس مالک نے آسمان بنایا اور زمین کو بچھایا، ریت کے ذرات نالوں زیادہ شبنم اور پانی دے قطرات نالوں زیادہ ہوا دے جھونکے نالوں زیادہ درود و سلام امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، مرشد اعظم سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات اقدس و اطہر و والا واسطے سامعین کرام، دوستو، بھائیوں، بزرگوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے کی اوڑ کے اندر بیٹھ کے خطبہ جمعہ سماعت فرمان والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، دلی دعا ہے اللہ خالق کائنات میرے تمام میرا دا، بھائیاں دا، بزرگاں دا، میری آبادیاں دا، ماما بہنوں دا چل کے آنا اللہ قبول فرما کے اللہ جنت دی راہ آسان فرمائے۔ حضرات، آج دے خطبہ جمعہ دا موضوع ہر بندے نے اپنے آپ کو سوال کرنا ہے کہ کیا اسی مسلمان ہیں؟ ہر بندے نے اپنے ضمیر کو جھنجھوڑنا ہے، ہر بندے نے اپنے دل کو پوچھنا ہے کہ کیا میں مسلمان ہوں؟ اور جمعہ کے اندر انہیں سمجھ لو خطبہ جمعہ کا موضوع بنے گا کیا ہم مسلمان ہیں؟ دیکھو بھائیو، اس حضرت انسان کو اللہ خالق کائنات نے بنایا ہے اور مالک کائنات نے اس بندے کو مقام بھی عطایا ہے اور مالک کائنات نے اس بندے کو مسلمان بھی بنایا ہے۔ تو پھر انسان کو چاہیے کہ حقیقی مسلمان بن جائے، اپنی حرکات و سکنات کو مسلمانہ والیاں بنا لے، اپنی زندگی کا شب و روز مسلمانہ والا بنا لے، اپنی مذہب تے قطع مسلمانہ والے بنا لے، اپنی خوشی تے غمی مسلمانہ والی بنا لے، اپنا لین تے دین مسلمانہ والا بنا لے۔ اگر ان چیزوں کا انسان فکر نہیں کرے گا تو پھر بات سمجھ لے ویرا، تیرے تے لیبل تے مسلمان در لگ گیا ہے لیکن تینوں مسلمان حقیقت دے اندر بڑھیا بولو حقیقت دے اندر تو مسلمان نہیں بڑھیا۔ دعا کرو اللہ سانو پکا تے سچا مسلمان بنا دے۔
اللہ تعالیٰ نے مسلمانوں کا تذکرہ اپنی کتاب کے اندر فرمایا ہے کہ لوگ جڑے دین منن والے، جڑے رب کے رسول کی گل منن والے، دین تے لبیک آخنے والے، وہ کون نے؟ مسلمان نے۔ پتہ چلیا جڑا رب کے رسول کی گل منتا نہیں، اور زبانی بھاویں جویں اقرار کیتی جائے، جویں مرضی رٹا لگائی جائے، میں مسلمان، میں مسلمان، میں مسلمان، لیکن وہ کدی بھی حقیقت کے اندر مسلمان بن سکتا۔ شرط ہے کہ کائنات کے پیغمبر کی بات نو مننا، مالک کائنات کے فرمان نو مننا۔ جدوں اسی انہاں تے عمل کریں گے، پھر مالک کائنات فرماتے ہیں کہ ایک بندہ انسان بن جائے گا، مسلمان بن جائے گا۔ بندہ پیدا ہوتا ہے، بچہ پیدا ہو گیا، تو مالک کائنات نے پہلے ہی قرآن کے اندر اعلان فرما دیتا ہے، حبیب کبریا جناب محمد رسول اللہ، جنہ میرا پیر اچے درود بے سے داد اچھی زبان پر پڑھیا جائے، آمینہ تیرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے باپ پیغمبر علیہ السلام نے کربے حضرت نازل گھڑوانا، میرے اللہ خالق کائنات کل دیران کر دے، مالک کائنات فرما دینے واما خلقت الجن والانس الا ليعبدون، اللہ خالق کائنات نے انسان کو پیدا فرمایا، انسان کو پیدا فرمایا اپنی عبادت کے واسطے۔ اللہ اکبر کبیرہ، اور بندہ دنیا سے آ گیا ہے نا، تسی دیکھتے رہتے جے، بچہ پیدا ہو گیا، بچہ پیدا ہونے تو بعد سب تو پہلے بچے دے کر دے اندر زان پڑی جاتی ہے نا، آ کر کے مولوی صاحب کو بلایا جاتا ہے، مدرسے دن طالب علم کو بلایا جاتا ہے، اللہ اکبر کبیرہ، امام مسجد کو بلایا جاتا ہے، مولانا صاحب ساڑھے گھر کے اندر بیٹا پیدا ہوا ہے، ساڑھے گھر کے اندر بیٹی پیدا ہوئی ہے، اس بیٹی دے گھر کے اندر دھان تے آ کر کے پڑھنا، میرے بیٹے دے گھر کے اندر دھان تے آ کر کے پڑھنا، اللہ اکبر کبیرہ، ادھر مولوی صاحب آ جاندے نے، آ کر کے دھان پڑھنا شروع کر دیندے نے، اللہ اکبر، اللہ اکبر، دھان پڑھی جاندی ہے نا، اللہ اللہ، اس بچے دے کرنا دے اندر سب تو پہلی آوازاں کی پیندیاں نے، اللہ اکبر، کہ مولوی صاحب آ کر کے بچے نوں دس دے نے، بچیا تو مسلمان ہے، تو مسلماناں دے گھر دے اندر پیدا ہوئے ہے، تو مسلمان ہے، اللہ اللہ، میرے باپ پیغمبر علیہ السلام دے فرمانے، آمینہ دلال فرماتے نے، پھر جدوں 7 دن گزر جاتے نے، بچے دی جھنڈ اتاری جاتی ہے، بچے دے ختنے کیتے جاتے نے، پیغام صبح دیتا جاتا ہے، بندیا تو مسلمان نہیں، تو مسلمان نہیں، اللہ اکبر کبیرہ، بچہ تھوڑا جنا بڑا ہو گیا ہے نا، اور جناب ویکھ رہے مسجد محلے دے اندر بھی موجود نے، دوسرے محلے دے اندر مسجداں موجود نے، جا کر کے جناب ویکھ رہے مسجداں دے اندر اذاناں پئیاں ہوندیاں نے، مسجد دے اندر لوگ قرآن پہ پڑھدے نے، اے جا کر کے ویکھ رہے انہوں پتہ چلتا ہے، پیغام ملتا ہے، اور بندیا تو
جوان ہو گیا نا اور بندہ کہتا میرے پوچھنے والا کوئی نہیں میرے روکن والا کوئی نہیں ہے میرے ٹوکن والا کوئی نہیں جوان جوانیاں مولا اللہ پاک خیر برکت فرمائے اے جوان جناب اللہ اکبر کبیرہ کہتا میرے روکن والا کوئی نہیں میرے پوچھنے والا کوئی نہیں ہے اپنی من مرضیاں کرنا ہے رب دیاں نام فرمانیاں کرنا ہے اپنا دلال محمد دیاں تابعداریاں نہیں کر رہا اپنا دلال محمد دیاں فرمانبرداریاں نہیں کر رہا اپنا دلال دے قوانین دے مخالفت کیتے جا رہے ہیں کہنے میں مسلمان ہاں کہنے میں مسلمان ہاں اور بندے اپنے اپنے زمین کو تجھے پوچھنا آج اسی کیا مسلمان ہیں میں کہ نہیں مسلمان اللہ کو اللہ اپنا دلال جناب مدنی کریم علیہ السلام دے کر بے دردنا ضرور گالا اللہ خالق کے داد قرآن کہتا ہے او بندے تو اپنی مرضیاں کر لے بندیاں تو اپنے دل دے پیچھے لگ لے اللہ پاک فرماتے نے آیا سبل انسان آیا سبل انسان سبحان اللہ آیا سبل انسان آیا سبل انسان ایترا کا سدا اللہ پاک فرماتے ہیں بندے کدی اور دے کیتا کرنا اللہ کو اللہ انہاں تے مچھی انہاں لمبا قد عطا کر دیتا ہے انہاں جنیاں جنانے مطلب تیرے دے کر دیتیاں نے کیا تے مچھی بے پیدا تے نہیں کیتا کیا تے مسایا میں بے کار تے پیدا نہیں کیتا اللہ کو اللہ اگر تے پیدا کرن دا مار کے کہلاتا ایک مقصد ہے گا اللہ کر کے کہلاتا ایک مقصد ہے گا نبیوں کو بھیجن دا ایک مقصد ہے گا زمین کو بنانے دا ایک مقصد ہے گا آسمان کو بنانے دا ایک مقصد ہے گا اور پوری زمین پہ آسمان دے نظام چلانے دا اللہ پاک دا مقصد ہے گا اللہ کو اللہ فرماتے نے آیا سبل انسان آیا سبل انسان ایترا کر سدا اور کیا سے انسان ہو گئے پیدا نہیں کیتا ہے نام اے انسان ہو اے بے شدر محال چھوڑ دیا کہ نہ میرے بھائیوں اللہ کو اللہ میرے پاک نمبر آمینہ دلاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نمبر صلاۃ و سلام دے کر اتنا ضرور والا اللہ دا قرآن کہتے ہیں اللہ پاک نے بندے کو بنایا تے اپنی عبادت دے واسطے بنایا ہے انسان کو بنایا تے اپنی عبادت دے واسطے بنایا ہے اللہ کو اللہ دا نافرمانیاں رب دیاں کرنا ہے اور نافرمانیاں کائنات دے پیغمبر محمد دیاں کرنا ہے اللہ کو اللہ اگر یقیناً اسی نافرمانیاں کائنات دے پیغمبر دیاں کریں گے اللہ دے قرآن دے مخالفت کریں گے پھر ایسے مسلمان ہو سکتے کیا جی بچے پھر اٹھا لے تو بس پاسے میرے پاپے ہوں جناب محمد رسول اللہ دے اللہ کو اللہ کائنات دے پیغمبر دے فرمان دے عمل کرنے والے بن جاؤ اللہ کو اللہ میں نہیں کہنا مسلمان اور تم ہی کہنا میں مسلمان اپنی خوشی کے اندر میرے محمد کی سنت نو نہیں یاد رکھدا اپنی غمی کے اندر میرے محمد رسول اللہ کی سنت نو نہیں یاد رکھدا اپنی شبر ہوتے کرما کے اندر کائنات دے پیغمبر کی بات نو نہیں سمجھدا اللہ اکبر کبیرہ جو سارے جہان دیا گالیاں نے اور میری زبان تے نے بدکاریاں نے انہاں دے اندر میں ملوث ہاں غلط کاریاں دے اندر میں ملوث ہاں زبان میری نہیں چنگی اللہ اکبر کبیرہ کردار میرا نہیں چنگا دیکھنا میرا نہیں چنگا سننا میرا نہیں چنگا سوچنا میرا نہیں چنگا تے پھر میں دعویٰ کرنا میں مسلمان ہاں اللہ اکبر کبیرہ اور جدو سارے کام میرے اندر موجود نے ساری برائیاں میرے اندر موجود نے مینوں غور کرنا چاہیے اپنی فکر کرنی چاہیے اور میں نام دا مسلمان تے بن گیا پر حقیقت اندر مسلمان بنیا حقیقت اندر مسلمان نہیں بنیا حقیقت اندر مسلمان بن جاؤ گے بیماریاں دور ہو جان گیاں پریشانیاں مک جان گیاں اللہ کو اللہ میرے پاپے علیہ الصلوۃ والسلام دے صحابہ اصل دے اندر مسلمان نے اصل دے اندر حقیقت اندر لوگ مسلمان نے انہاں اپنی جاناں دے دتیاں پر محمد کریم دے فرمان دی مخالفت نہیں کیتی اصل دے اندر مسلمان نے انہاں نے قرآن تے کٹنا تے منظور کر لیا ہے مگر کائنات دے قرآن دے مخالفت نہیں کیتی ہے نا اللہ کو اللہ صحیح
پیغمبر सलाम वे कुछ भी नहीं रखना मेरे पाक पैगंबर सलाम वे कदे की ने अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाहु अकबर कबीरा बुखार हो गया सिर में पीड़ चढ़ गई ना आमिना दे जनाब मदनी करीम अलैहिस्सलाम मेरे पाक पैगंबर सलाम आए अल्लाहु अल्लाह मैं सदके ते कुर्बान जाऊं मेरे पाक पैगंबर सलाम दे सहाबी सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु इन्होंने पेट के अंदर दर्द हो गया है ना और दर्द की शिद्दत नहीं है कभी इधर पासे मारते ने कभी इधर पासे से मारते ने आमिना दे जनाब मदनी करीम अलैहिस्सलाम आ गए ने मेरे मोहम्मद करीम ने ये नहीं आखिया है ना अबू हुरैरा जल्दी कर किसी डॉक्टर को दवाई लेकर के आ जा मेरे मोहम्मद ने ये नहीं आखिया जल्दी कर किसी तबीब को बुलाओ ना कोई इलाज कराया जाए मेरे पैगंबर सलाम ने ये नहीं आखिया अबू हुरैरा तू खाता की है जिंदगी वजह से तेरे पेट के अंदर दर्द हो गई है अल्लाह अल्लाह आमिना ने लाल ने फरमाया लेकिन वहां ने फरमाया मोहम्मद अल्लाह ने फरमाया जिन्होंने कहा फरमाते ने कौम फसल रे रकातई अबू हुरैरा खड़ा हो जा तो रक्ता नमाज पढ़ लेना अल्लाह अल्लाह इन्हें जनाब अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हो गए ने मेरे पैगंबर दे सलाम दे फरमान दे मुताबिक इस बंदे ने दो रकात नमाज दियां पढ़ियां ने दो रकात अदा कीतियां ने अल्लाह खालिक कायनात ने अबू हुरैरा दे पेट दा दर्द दूर कर छड़िया है ना अल्लाहु अकबर सुभान अल्लाह कि तेरे बाप पैगंबर सलाम दे फरमान दे मुताबिक अल्लाह अल्लाह दी कसम और ना फरमानियां करे ते तो अल्लाह अकबर बदकारियां दे अंदर मुलव्वस ने अल्लाह अकबर कबीरा शराब जैसी अल्लाह अकबर बदकारी मेरे अंदर मौजूद है ज़िनाकारी मेरे अंदर मौजूद है जुआ मैं खेलना बदकारी मैं करना अल्लाह अकबर जहान दिया खलाफता मेरे अंदर ने फिर कहते हैं रब साडी सुनदा कोई नहीं और रब साडे तो परेशानियां कोई नहीं दूर करदा और मैं पूरे वसूख नाल बात कर रहा हूं आज तू कुरान ते हदीस के मुताबिक अपने आप को मुसलमान बना ले अल्लाह तेरी परेशानियां दूर कर देगा आजमा के ना देखो हबीबे किबरिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमाते ने कुम फसल्ले रकातैन अबू हुरैरा खड़ा हो जा तो नमाज पढ़ लेना अबू हुरैरा फरमाते ने मैं दो रकात नमाज पढ़िया अल्लाह पाक ने मेरे पेट का दर्द दूर कर छड़िया असी भी मुसलमान असी भी गाना बजाना साढ़े घर दे फिल्मा ड्रामे साढ़े घर दे अंदर बेपर्दगी साढ़े घर के अंदर जहान दियां जितनियां बदकारियां ने वो साढ़े घर के अंदर ने ते असी कहने असी बोलो असी और बोलो कोई नहीं शर्म ना करो असी है असी मुसलमान धोखा सी करने बदकारी साढ़े अंदर है जुल्म असी करने हक असी खा जाने ते फिर कहने सी बोलो फिर कहने सी है क्यों नहीं तेन समझ आ रही इस बात की क्यों नहीं तेन पता लग रहा दुआ करो अल्लाह सानू हकीकत दे मुसलमान बना दे ये तो अज गल्लां सी सुनने ना कहने पता नहीं अफसाने सुनाई जा रहे ने ये जनाब कहानियां ते किसे शुरू तो सुनते आ रहे बुढ़े हो गए चिट्टियां दाढ़ियां हो गए ये कोई सुनते आ रहे हैं भी जन्नत है जहन्नम है आज तो वेख्या तो कोई नहीं जहन्नम के अंदर सड़दा क्यों ये नहीं गल मर गया गल मुक गई मिट्टी नाल मिट्टी हो गया कौन पूछण वाला है रब दा कुरान है कहता है या सब इंसान ऐन युतरक सदा क्या क्या है तुम्हारा तुम कहते हो को गुजरा वाला नहीं
اللہ اکبر کبیرہ جنہاں دے دلاں دے اندر رب دا خوف ہوندا ہے اللہ تعالی انہاں نوں دنیا دے اندر مناظر وکھا دے بڑی صحیح مسلمان حقیقت دے اندر بھر کے دکھائیے لاہور دے اندر نال ایک پنڈ ہے پرانی گل لکھوی خاندان میں اس پنڈ دے بندیاں نے گل سنائی ہے کہتے نے قاری صاحب سارے پنڈ کا واقعہ ہے ہویا کیا ہے ایک بندہ مر گیا اللہ کو پیارا ہو گیا ہویا کیا ہے قبر کھودی گئی قبر کھودن والے نے قبر کھود دیتی ہے نا تے جدو جناب ایک بندہ پہلے اتردا قبر دے اندر اے پہلے اترے انہیں قبر کو صاف کرنے کی کوشش کی ہے کیڑے مکوڑے پتنگے چک کے باہر اٹھی جا رہے ہیں بوٹیاں سے چھوٹے چھوٹے تنکے چک کے باہر اٹھی جا رہے ہیں حضرت میں دیکھنا کیا جدو ملہ دے میں نظر پائیے سامنے ایک مینو سیب دا ایک جناب سیب نظر آیا ہے نا کہ میں سیب چک لے میں نو کھاتا ہے کہ دے اندر اینی مٹھاس ہے کہ دنیا دے پورے سیب تے مٹھاسا مل کے نہ مقابلہ نہیں کر سکتیاں اتنی بس نہیں دمشق شہر سنیا ہے ایتو دے ایک مولوی صاحب نے جنہ کا نام ہے عبد الرحمن الجفاد کی نام ہے عبد الرحمن الجفاد بندہ بڑا کمزور جائے مالا جائے غریب خاندان دے نام لوگ گھروانا تھوڑا کرنا اللہ پاک دے قرآن منن والا کائنات دے پیغمبر دے فرمان منن والا ہے غریب تے مزدوریاں کر کے اپنے بچیاں دا پیٹ پاٹا کردا ہے نا قبرستان دے اندر جا کر کے ایک قبراں کھودیا کردا ہے قبراں کھودیا کردا ہے کہ میں بھی اب دا گزر بسر کر رہا ہوں قبر آئی لوگوں نے منو آ کے آکھیا میں قبر کھود دیتی مردہ دفنا دیتا مزدوری نے بس یہی میرا کام ہے کہنے نے ایک دن انہوں نے ہویا ایک اماں جان چلدے میرے بلا کر کے بیٹھ جاتی کہندی بیٹا میں قبر کھدانی ہے کھود دینا کہندی میرا کتنے پیسے میں دسیا اتنے پیسے کہندی ٹھیک قبر بنا دیو قبر بنا دیتی گئی جدو میت نو لے کر کے آئے ایمان والے میری بات نو ذرا توجہ دے سننا اے بھی مسلمان تے عظیمی کہندا میں قبر کھول دیتی میت آ گئی میں جناب میت نو اتارن واسطے پیدل خبر نہیں ہے عبد الرحمن الجفاف رحمت اللہ علیہ عالم دین نے انہاں نے گل بیان کیتی تے اپنے واقعہ پہ بیان کرنے نے کہندے نے مسجد اللہ دے اندر تے قبر دے اندر اتریا وا میں ایویں جناب میت نو چک لے تے میں تھلے اتارن دی کوشش کرنا وا میں ویکھنا کہ سنیاں سنائیاں گلاں نے اپنی اکھاں دے واقعہ بیان کر رہے ہیں کہتے ہیں میں دیکھا کیا گئے اچانک زمین پھٹ گئی اچانک زمین پھٹ گئی میں سامنے دیکھنا کیا دو بندے آئے نے بندے دی شکل دے اندر سفید چہرے والے سفید کپڑے والے انہاں دے کول دو سفید گھوڑے نے اللہ اللہ ایویں ملا دے جدوں اتارے انہاں اوویں میت نو چکیا تے اپنے گھوڑے نو دوڑا لیندے نے میں دیکھدا ہی رہ گیا اللہ اللہ اچانک میری نظر پہ گئی میں بے ہوش ہو جانا وا بے ہوشی دے عالم دے اندر لوگاں نوں تے پتہ کوئی نہیں چلے نوں کیا ہویا ہے لوگاں نے مینوں چکیا تے باہر کر دیتا ہے نا کچھ جناب عرصے تو بعد ایک دو چار پانچ گھنٹے تو بعد میرا ہوش آ جاتا ہے
آئے نا میں لبدیاں لبادیاں سے اما جان کو پہنچ گیا نا اما جان نو جا کر کے میں آگے آگے نا اما جان پہلے بھی تو میرے کول قبر خدا واسطے آئی سے نا اور بھی تو قبر خدا واسطے آئی ہے لیکن تیری میتاں دا میں عجیب منظر ویکھے آئی نا میں اچانک انہاں نوں جدوں قبر دے اندر اتارنا ہوندا کیا ہے اچانک ڈول مردار ہون والے ہو جاندے نے اور بڑی میتاں نوں لے کر کے دوڑ جاندے نے بھج جاندے نے نس جاندے نے اللہ اکبر کبیرہ میں پوچھنا چاہنا کرے کہ عمل کرتے رہے نے اللہ خالق کائنات نے انہوں کے نجم جہاز عطا کر چلے آئے نا اے اما جان کہتی ہیں اللہ کو اللہ لبے قبران کو دن والے اے دونوں میرے بیٹے نے ایک بڑا بیٹا ہے ایک چھوٹا بیٹا ہے نا جن کی پہلی میت اتاری گئی ہے اور میرا چھوٹا بیٹا ہے جن کی ہون میت اتاری ہے میرا بڑا بیٹا ہے نا اما جی ایک کام کی کر دینے نیکیاں کڑیاں کیتیاں نے آخر کیڑا عمل کیتا جن کی وجہ تو اج اللہ پاک نے انہیں ابتدا کر چڑیاں نے اللہ کو اللہ اما جان بول کر کیا کردیاں نے بیٹا سب تو پہلی بات ہے میرے بیٹے دی نسبت محمد رسول اللہ نال ہے سب تو بڑی بات ہے میرے بیٹے دی نسبت کائنات پیغمبر محمد رسول اللہ دے نال ہے اللہ کو اللہ کہ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے اور جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے اور جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں کیوں اور خود خدا نے قرآن میں فرما دیا اور خود خدا نے یہ قرآن میں فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں اللہ اکبر کبیرہ پتہ چلتا ہے اسی مسلمان نام دے مسلمان اللہ اکبر ہوا کیا گئے اما کہتی پہلا میرا بیٹا دوسرا بھی میرا بیٹا ہے اللہ کو اللہ میں جدوں میں اپنے بیٹے نو ہوئی سماں دے ویکھیا ہے نا میرے بیٹے نے قرآن حفظ کر لے قرآن پڑھدا ہے قرآن نال محبت کردا ہے ذکر مصطفیٰ نال محبت کردا ہے اللہ کو اللہ اے دنیا تو قرآن پڑھدا چلا گیا اللہ پاک نے انہیں اعزاز عطا کر چھڑے اللہ پاک نے اعزاز عطا کر دیے نے اللہ کو اللہ اما جان کہنے دوسرا میرا بڑا بیٹا ہے نا میرا بیٹا بڑا قرآن سے پڑھیا کوئی نہیں میرے بیٹے نے منتر سے کوئی نہیں کی دیا لیکن اتنی گل ضرور ہے اللہ کو اللہ وہ پڑھتا رہا کہ انہوں پڑھاندہ رہا منتر کر کے پیسے دیتا رہا ہے نا اللہ کو اللہ اج اللہ خان کے کائنات نے جتنا حافظ قرآن انعام عطا کیتا ہے انہاں اللہ پاک نے انہوں بھی عطا کر چھڑیا ہے اے مسلمان حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو اللہ مال کے کہنا فرماتے ہیں وما خلقت الجن والانس الا اپنے آپ کو پہچان لو کیسے مسلمان حامی کے نہیں آج اپنے آپ کو پرکھ لو کیسے مسلمان حامی کے نہیں اللہ ساڈی ایمان دا تقاضا تے بندہ ادھر منہ کرے نا کسی بندہ دکان تے چلا جاوے تے دکاندار ادھر منہ کرے تے پچھوں اسی ہولی جی چیز چرا لینا ہے ساڈے ایمان دا حال ہے جے کوئی چیز لب جائے تے پھر اونی ہضم کر جاندے ہیں بجائے اس کہ انہوں نے مقام تک پہنچا دیتا جائے نا بھائیو اے چیزاں ساڈے اندر کوئی نہیں اسی نام دے مسلمان رہ گیا وہ کم سانو کرنے چاہیے سن جڑے انگریزاں نے کیتے ہیں اگر تسی حقیقت اندر مسلمان بن جاؤ نا رب کعبہ دی قسمیں پوری دنیا دا کفر جڑا ہے وہ تھوڑے قدموں دے تھلے آ جائے گا تسی مسلمان بن جاؤ اے ساری دنیا
بھی اسلام سے آ جائے گی، یہ سارے کلمہ پڑھ لیں گے، مگر گل یہ ہے کہ جب سانو ویکھدے نے تے ساڈا مسلمانوں کا کوئی طور طریقہ ہے ہی کوئی، ابھی انہوں نے کہا چلو اس طرح کرو، اے تھوڑی رسم نے نا اسی اپنا لیں، اسی بنا لیں۔ اللہ اکبر، پچھلے دنوں 25 دسمبر تھی ویکھیا نے کنی عیاشی، کنی فحاشی، کنی بدکاری اور کنی اسی انہوں نے نال ملتے پیا۔ اور اللہ کا قرآن کہتا ہے کہ کہتے ہیں عیسیٰ اللہ کا بیٹا نعوذ باللہ، کائنات کے پیغمبر محمد رسول اللہ کا فرمان ہے کہ ایویں ہے جنہیں میرے مالک کائنات نو گال دینی ہے۔ اسی کنا کائنات کے پیغمبر کی حدیث کی پاسداری کیتی ہے، کنی قرآن کی پاسداری کیتی ہے، پھر کہتے اسی مسلمان، اسی مسلمان اچھا تو مولویاں دیا گلاں نو اے تے کہندے ہی رہندے نے کو اپنا کیتی ہے، کہ یہ نہیں گل ہے کہ نہیں؟ اب بولو تو صحیح۔ اللہ اکبر، دلی شہر ہے، دلی شہر دے اندر ایک بندہ فوٹوگرافر انگریز ہے، انہیں آکے میں دلی شہر دی بڑی مسجد جا کر کے نظارہ کرنا دیکھنا، اے نہیں مسلمان، اے کون ہے؟ مسلمان جنہاں میں تینوں ہن واقعہ سنان لگیا، اے جناب دلی دی مسجد دے اندر چلا گیا، جا کر کے دیکھنا بڑے نقش و نگار والے مسجد ہے، اللہ اکبر کبیرہ، ادھر گیٹ دے اندر داخل ہو گیا، توجہ کرنا، گیٹ دے اندر داخل ہو گیا، داخل ہوندیا ادھر ایک بندہ آ گیا، بچہ آ گیا، ایک فقیر آ گیا، آ کر کے صدا کرتا مینوں اللہ دے نام دا کچھ دے دیو۔ کیا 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 مینوں اللہ دے نام دا کچھ دے دیو۔ اے انگریز نے اپنی جناب پینٹ دے دو اپنا پرس نکالیا، بٹوا نکالیا، اللہ کو اللہ جتنی اللہ نے توفیق دیتی اتنے اس ملنگ نو دے دیتے، اس اللہ والے نو دے دیتے، منگل والے سواری نو دے دیتے نے، اللہ کو اللہ اے جناب میں پرس اپنی پینٹ دے اندر پان لگیا، اس بندے نو پتہ نہ چلیا پر زمین تے گر جاندا ہے۔ یہ بندہ گیا جا کر کے مسجد دا نظارہ کیتا، مسجد دی تزئین ویکھی نا، مسجد دے نقش و نگار ویندا ہے، بڑا دل مطمئن ہو گیا، اپنے کہتے ہیں چلا جاتا ہے نا، جا کر کے اپنی بیوی نو سارا جناب سارا واقعہ بیان کر دیتا ہے نا۔ اللہ دے بندے میں جدوں مسجد دے اندر گیا میں تے عجیب ہی مناظر ویکھے نے، میں مسجد دے اندر گیا ہے تے بڑی خوبصورت نظر آئی ہے، اللہ اللہ نے گھر میں پیار کیتا کرو۔ سیدنا تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جدوں کائنات کے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مسجد دے اندر یہ لائٹنگ کی تھی نا، لائٹاں لگا دیتیاں، چراغ بلوا دیتے، آمینہ جناب فجر کی نماز پڑھن واسطے آئے نے، کائنات کے پیغمبر پوچھ رہے میرے صحابہ لائٹنگ کنے کیتی ہے؟ اللہ کے پیغمبر تمیم داری نے کیتی ہے۔ آمینہ جناب فرماندے نے اللہ سونیا وہ جویں تیرے گھر نو تمیم داری نے چمکایا ہے، اس دا گھر جنت دے اندر بنا دے۔ رب دے گھر نال پیار کیتا کرو۔ ایک انگریز جا کر کے اپنی بیگم نو آکھدا ہے یار میں جی مندر ویکھیا بڑے بڑے جناب بڑی تزئین تے بڑا سونا گھر رب دا بنیا ہویا، اے کہندے دعا کر لے چلا گیا مینوں لے کر کے کیوں نہیں گیا؟ اللہ کو اللہ کہندا اگلے اتوار نوں تینوں لے کر کے جاواں گا۔ ادھر اپنی جیب دے اندر تمہارے ہاتھ بٹوا کوئی نہ نظر آیا، اپنی پاکٹ دے اندر تمہارے ہاتھ پرس نہیں ملیا نا۔ اللہ کو اللہ لکھن والا لکھ رہے اس برف دے اندر جناب قیمتی کاغذات نے، اس برف دے اندر بڑے روپیے نے، اللہ کو اللہ ان دے اندر ساری جناب نے اپنے برف دے اندر لگا کر کے رکھی ہوئی سی نا، یہ بڑا پریشان ہے، سر پکڑ کر کے بیٹھ جاتا ہے، ہائے میں کی کراں میرا تو سارا کچھ لٹیا گیا ہے، میں کی کراں میرا تو سارا کچھ گم ہو گیا ہے نا۔ اللہ کو اللہ اتوار نوں تیاریاں کر لیندے، اپنی بیگم نوں نال لے لیندے، یہ دلی دی مسجد دے اندر دوبارہ چلے جاندے، جدوں مسجد دے اندر داخل ہوندا ہے اودوں آ کے دیکھدا کی ہے ایک فقیر وہی فقیر ہے نا، انہیں بندہ پہچان لیا ہے نا۔ اللہ کو اللہ یہ جڑا بندہ پہچان لینا وہی بندہ آ گیا ہے نا، انہیں جناب جڑا بٹوا ہوندا ڈگی ہے انہوں سنبھال کر کے رکھیا ہوا سی، دل دے اندر خیال سی جدوں آئے گا موندا بٹوا لٹا دیا گا، انہیں پیسے لٹا دیا گا، یہ جناب
रहीम तेरी रकम दे इस्तेमाल कर सकदा सी ना, कहंदा मेरे दिल दे अंदर ख्याल ते आया सी ना मैं तेरी रकम नूं इस्तेमाल कर लवां, कहंदा मैनूं कोई पता नहीं मेरी रकम इत्थे डिग पई है, मैनूं कोई पता नहीं मेरा बटुआ इत्थे डिग पिया है ना। अल्लाह बोला ला मेरे कोल कोई ऐसा जनाब मैनूं कोई पता नहीं सी मेरा इत्थे बटुआ गिरा है, मगर मैनूं तू बटुआ दे छड़िया है ना। बंदा बड़ा हैरान होया, आखिर दे अंदर गल की बनी है ना। अल्लाह बोला कहंदा यार तू रख लेना सी ना, कहंदा मरा तो लेना मेरे दिल दे अंदर ख्याल ते आ गया सी ना। अल्लाह बोला लेकिन मेरे दिल दे अंदर नाल ही ख्याल आ रहा है, नाल मेरे दिल दे अंदर सोच पैदा हुई हल क़यामत वाला दिन होएगा मैं आमिना दुल्हा मोहम्मद रसूलुल्लाह दी उम्मत तो खड़ा होवांगा, तू ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी उम्मत तो खड़ा होएगा। मैनूं इस गल दा डर है कल किते तेरा नबी मेरे नबी नूं ताना ना दे देवे कि तेरे उम्मती ने मेरे उम्मती दी चोरी कर लई सी ना। अल्लाहु अकबर कबीरा इन्नी गल करन दी देर है ए जनाब अंग्रेज़ां दा बिल बीवी सुनहत बीवी और सानू ऐसे मौलवी को ले करके चलना। अल्लाह बोला ना सुन के मस्जिद में ले करके चलना, इमाम मस्जिद ना मिला दे। अल्लाह बोला ना इमाम मस्जिद ना मिले ने एक फकीर नूं दे के एक फकीर दे मुसलमान नूं दे के एक फकीर दे ईमान नूं दे के जोड़ा मुसलमान हो गया। मैं भी मुसलमान तू भी मुसलमान है वो भी मुसलमान सड़। अल्लाह को अकबर इन्हें का किरदार पेश करना, इन्हें का करैक्टर बना जा के तेनों वेख के लोग मुसलमान हो जावन और तेनों वेख के लोग मुसलमान हो जावन। अल्लाह की कसम है बड़ा नसीबा वाला तू बंदा है जिन्हों अल्लाह पाक ने मोहम्मद रसूलुल्लाह का उम्मती बना छड़े। अल्लाह की कसम है तू बड़ा नसीबा वाला बंदा है जिन्हों अल्लाह पाक ने मुसलमानों के घर के अंदर पैदा कर दिता। रब्बे काबा की कसम है तू बड़ा नसीबा वाला बंदा है, अल्लाह ने तेनों कुरान भी दिता मोहम्मद का फरमान भी दे छड़िया, वो बड़े नसीबा वाला तो बंदा है। अल्लाह बोला ले इस वास्ते भाइयों अपने आप को मुसलमान बना लो। मैं हाथ बंद के सारे के सामने गुजारिश करना वा अपनी बहनों तक अपना पैगाम पहुंचाना चाहना। ओ मेरी बहनों ओ मेरे भाइयों हकीकत के अंदर मुसलमान बन जाओ और तुम कदम रखोगे मेरा अल्लाह आसमान तो तेरे कदमों को फुर्की बना देगा। अल्लाह को अकबर कबीरा अल्लाह को अल्लाह अपनी बहनों तक मैं पैगाम पहुंचाना चाहना। अल्लाह को अल्लाह पहले दौर का एक वाक्य मैं थोड़े सामने रख के अपनी बात को खत्म कर दे रहे। एक औरत ऐसी है अल्लाह को अल्लाह बड़े अपने मकसद की जो महज करने वाले कई बीबियां भी अपने आप को समझदियां ने और जिन्नी देर मैं दुनिया के सामने नुमाया ना होगा मेरा नाम किने लेना और पूछने वाले ने और तू कुरान की हाफिज है और तेरे काम के होते ने तेरा बाप जनाब अल्लाह अकबर मीडिया पे रो रहा है चीखों पुकार कर रहे हैं आवाज़ारियां कर रहे हैं और तेरे काम के होने बन गए ने आखिर कीता ते कीता क्यों टेले जे मुंह नाल कहंदी मेरे स्वाद ते मेरी मशहूरी हो जाए। टेले जे मुंह की क्या मेरी मशहूरी में नाम नहीं लेना जानते होगे तुसी भी अल्लाह को अकबर मशहूरियां दुनिया के अंदर मिल जाएंगियां और तेनों जनाब दुनिया के अंदर चाहने वाले बड़े मिल जाएंगे लेकिन कायनात के पैगंबर का फरमान है ऐसी औरत और जन्नत के अंदर जाना बहुत ही बात है। जन्नत के अंदर जन्नत की खुशबू तक भी नहीं पा सकती। एक औरत एक बड़ी अपने जनाब जिस्म की नमाज करने वाली अल्लाह अज भी बाजारा देखो जा कोई रोके तो पता क्या वो कौन होना मेरी जाती मर्जी है मेरी मर्जी जो क्या तू कौन है खुदा का डर जाओ उस वक्त दौरान तो पहले तौबा कर लो जो मेरा अल्लाह तेन कटारे के अंदर खड़ा कर रहा है। ये औरत बड़ी अपनी से बहुत बाश कर दी है बाजारा के अंदर अगे पीछे लैन दे लोगों ने ताल्लुकात फकीर आ गया समझो बुढ़ा बाबा आ गए आगे सवाल किया बेटा अल्लाह वास्ते पूछ दे ये वो लड़की निकली है सिर ते दुपट्टा
دوپٹہ بھی کوئی نہیں، منہ تے پردہ بھی کوئی نہیں، کپڑے بھی پراہنا یہو جے کپڑے کہ تن تے پائے ہوئے نہیں، مگر ایویں لگتا جی کپڑے پائے ہوئے کوئی نہیں نے۔ بابا سلیا سر کر کے ہاتھ اگے کر میرے لے کوئی نے ہاتھ کر لیا، لڑکی نے روپیے 10 دیتے، بابے نے نظر چک لیا، کمر تے جھکی ہوئی ہے، نظر چک کر کے ویکھدا کہندا کی ہے بیٹی ہے مینوں تیرے 10 روپیہ دی ضرورت کوئی نہیں، پر میں تیرے تک پیغام پہنچانا چاہتا کہ بیٹی ہے اپنے منہ تے پردہ کیتا کر دے، اپنے جسم نو ڈھک کے رکھیا کر۔ کہندی ہے چل تو سوالی ہو گئی تو مینوں کیا تبلیغ کرنا، تو کون ہے لوکڑ والا، چل تیری اوقات 10 روپے دی ہے تے کہنا مینوں سننا۔ بابا سب طرح دے ہونٹا دے کم کبا دے اوتھا واپس چلا گیا، جھکی ہوئی کمر لے کر کے واپس چلا جاتا ہے کہ بی بی فوت ہو گئی، بی بی فوت ہو گئی تے پنڈ دی عورت جڑی سارا دن بچیاں نوں قرآن پڑھان والی انہوں خواب دے اندر بی بی ٹکری ہے، دیکھدی کی ہے کہ اس عورت نو اللہ کر کے کائنات نے عذاب قبر دے اندر مسلط کر چھڑیا ہے۔ جیڑیاں ناخنا تے نیل پالش لا کر کے نکلا کرتی ہے، مال کے کائنات دے فرشتیاں نے ایں ناخن نوں پلاسا نال کھچ لیتا ہے، او جیڑیاں اکھاں دے اندر سرما پا کر کے لوگاں نوں بھی کھاندی ہے، اللہ پاک نے جہنم دیاں سلائیاں مار کے انہاں فرشتیاں نے اس عورت دیاں اکھاں نوں کڈ چھڑیا ہے نا، او جڑے بدن تے چہرے نوں لوگاں واسطے لے کر کے آن والی اللہ پاک نے تے ہزار سب مسلط کر دیتے ہیں۔ اللہ کو اللہ حقیقت اندر بات کیا گئے اے بھی آخری ہے میں مسلمان ہاں، تو بھی آخری میں مسلمان ہاں، لیکن حقیقت اندر مسلمان ہو گئے۔ رات نو اعلان ہو گیا ہے، رات نو اعلان ہو گئے مسلمان عورت کوئی بے پردہ بازار کے اندر آج تو بعد نہیں جائے گی۔ ازواج مطہرات نے رات دیا طریقیاں کے اندر سوئیاں نہ ٹن کے لا لا کے لمیاں چادرہ بنا کے تے باہر نکل دیا۔ سیدہ فاطمہ صاحب کیا کون فاطمہ اور نقل کریں سیدہ فاطمہ دی کر نقل کرنی ہے سیدہ خدیجہ الکبریٰ دی کر میری یہ بہنیں، اور نقل کرنی امہات المومنین دی کر، اور دنیا میں جب تو ترے گی بازار جب ترے گی اللہ دی قسم لوگ تیرے دیکھ کے اپنی نظریں جھکا لیں گا، اور رب تیرا ڈر، رب تیری عزت، رب تیرا وقار انہیں لوگوں کے دلوں کے اندر پا دے گا۔ ایک بندے اندر دل اس طرح ہو جائیں گے جب کے اندر خیال آئے گا کہ اے آمینہ دلال محمد رسول اللہ نے غلامہ جا رہی ہے، اپنی نظریں نیچا کر لے گا۔ بس کنہ دی نقلہ کرنے نکلے بازار جا کے بھی کیا سائن بورڈ سے بڑی ساری تصویر لگی ہوئی ہے، لیکن تے گھر آ او جڑی نا فلانی جگہ تے سائن بورڈ نہیں لگیا کھڑا، اون دے تے جڑی تصویر لگی ہوئی ہے اس عورت نے جڑے کپڑے پائے نے اللہ دے بندیاں مینوں او جے لے کے دے نہیں تے میں نہیں جے رہنا۔ پھر لڑائیاں شروع تے پھر کہنا اسی فاطمہ دی بیٹیاں تو سانو گل کرے اسی مسلمان۔ سیدہ فاطمہ کون میری آخری بات میرا سلام ہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہوں بلا لے جی نے آخریاں کی نے علی المرتضی جی میں دنیا تو چلی جاواں، میں دنیا تو وصال کر جاواں، میرا جنازہ رات دیاں طریقیاں دے اندر لے کر کے جایا جائے۔
فرمایا کیوں؟ اس بات سیدہ فاطمہ فرماتی نے میرے اوپر چادر ڈالن تو پہلے میرے جسم تے گھاس پا دیا جے۔ سیدنا علی کے مرتضی فرماتے نہیں فاطمہ ایویں کیوں کریے؟ سیدہ فاطمہ فرماتی نے عورت دی جسم دی سانس بسا اوقات وٹی چادر پاؤں دے نال واضح ہو جایا کرتی ہے نا۔ میں نہیں چاہتی کہ آمنہ دے نال محمد دی بیٹی دے جسم تے کسے غیر دی نظر پہ جاوے۔ اللہ اکبر کبیرہ، پہلے میرے جسم تے گھاس برابر کر دیا جے، پھر اتنے لمبی چادر پا دیا جے، اور رات دیا طریقیاں دی اندر میرا جنازہ لے کر کے جایا جے۔ اور جس چہرے نو محمد نے تکیا ہے، جیڑے چہرے نو علی کے مرتضی نے تکیا گئے، انہاں دوواں تو علاوہ حسنین کریم نے تکیا ہے نا، کوئی چوتھا بندہ نہیں جن نے فاطمہ دے چہرے نو ویکھیا ہوے۔ تے میں نہیں چاہندی کہ میرے کفن تے بھی کسے دی نظر پے جاوے۔ اللہ اکبر کبیرہ۔ مورخین نے لکھیا ہے سیدہ فاطمہ جدوں بازار دے اندر جاندیاں لمبی چادر کر کے جاندیاں اور چادر پیچھے گھستی جاندی۔ پچھڑ والے نے پوچھے اس طرح کیوں کر دیا جے؟ سیدہ فاطمہ فرماندیاں نے میں نہیں چاہتی کہ میرے قدماں دے نشانات بھی کسی نے نظر پائے۔ تو پھر اسی کہنے اسی مسلمان۔ اللہ کو دعا کرو اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا